ایرانی ہے، لغوی ہے، لفظی ہے، حقیقی ہے، معنوی ہے، ایجادی ہے، ایجادی ہے، شہری ہے، بدوی ہے، یا دیہاتی ہے، او جی ہو جی ابھی ہے، چاہے وہ سچا ہے یا کھبا ہے یا کالا ہے یا پگا ہے یا سدھ ہے یا بچا ہے، انسان ہونے کی حیثیت وچ ہر انسان کمزور ہے اور اللہ اپنی ہر شان اور ہر حالت کے اندر کمزور ہے۔ تو انسان دا چونکہ کمال عبادت بندگی دے اندر ہے، اس واسطے فرمایا کہ اللہ نو کی تولی پرواہ اُتا کوئی نہ ہونی، کل ما یعبر بکم ربی لولا دعاؤکم، اگر تولی سورو پکار نہ ہونی اللہ دے اندر، سورو پکار ساری عبادت دی سردار عبادت ہے، حالانکہ اللہ محنت کوئی لگتی فرمایا دعا مخل عبادت، ہر عبادت دا خلاصہ دعا ہے، اور ساری عبادت ترائے قسم کی عبادت ہے، ایک بدنی عبادت، ایک مالی عبادت، اور ایک زبانی عبادت۔ بدنی عبادت کے اندر بھی کچھ تکلیف اور کچھ نہ کچھ صعوبت اٹھانی پڑتی ہے، آج کرنی ہے، نماز پڑھنی ہے، ٹھنڈے پانی اور وضو کرنا ہے، بہرحال اور مالی عبادت، اللہ دی راہ دی مال خرچ کرنا ہے، جانور ذبح کرنا ہے، اللہ دے ناں دی نظر ہے، نیاز ہے، مدد ہے، منوتی ہے، اللہ دے ناں دی روح دی بھی کچھ خرچ ہوتا ہے، محنت ہوتی ہے، لیکن جڑی سبحان اللہ کی عبادت ہے، سستی بھی ہے تے آسان بھی ہے، صرف منہ نال اللہ نو ہی خالص کر کے پکارنا ہے تو اللہ فرماتا ہے اس پکار دی وجہ اج تہاڈی تہاڈی اپنے عذاب کو بچائی عطا، اگر پوری کائنات اتفاق کر لے کہ اللہ نو نہیں پکارنا کہ اللہ فرماتا ہے ما یعبو بکم ربی پھر ماٹے زندہ رکھا کی ضرورت نہیں لگی۔ سبحان اللہ، گل سمجھ آ گئی؟ اللہ اکبر۔ پھر تسا اندازہ لاؤ، مالک الملک، خالق الکل، رب العالمین، شاہ رب تو بھی زیادہ ہوئے نزدیک، تے اس نو چھڈ کے بندہ کس طرح ہور ہو رہے، تے اللہ نو کتنا غصہ آندا انسان کدی کسی جن نو پکار لے، کدی کسی فرشتے نو، یا جبرائیل، یا میکائیل، یا اسرائیل، چارے کونے دو تو لکھے ہوئے ہوتے ہیں، اس لوگ گل میں نہیں کرتا بچڑی شاید کی شاید ہوتا اس لے گل نے گاتی کو دن دی، کدی کسی نو، کسی نو جڑا تیرا خالق ہے، جڑا مالک ہے، جڑا رازق ہے، تیری دلات بت بننے والا ہے، صرف تیرا نہیں تیرے پیو نو پیدا کرنا لے سن، تیرے پیو نو نہیں تیرے دادے نو پیدا کرنا والا ہے، تیرے دادے نو نہیں تیرے پردادے نو پیدا کرنا والا ہے، بلکہ تیرے لکڑ داکڑ تے جھگڑ داکڑ تے پوری نسل تے ہل تے خیل تے لڑی تے کنبا قبیلہ نو پیدا کرنا والا ہے، او کھلا ہے تیری شاہ رب نو ہی جاتا نزدیک، تے تو کھلوتا نہ، میری سنتا نہیں تے تیری موڑتا نہیں، تو ہن اللہ جیندا ہے، مویا مویا اللہ کتھے کتھے، اے نہیں سندا تے جڑا مر گیا او سندا سندا پیا، اے کام پٹھا ہے کہ چنگے بھلے سیاںے سیاںے کاوڑ لگ گئے، ایک بندہ آکھے نا، ایک نال جاگدا بیٹھا تے دوواں نال سُتا پیا، تے بندہ آکھے نا کوئی کسے نوں آن کے سُتا ہویا سُندا تے جاگدا نہیں سُندا، او جاگدے نوں کاوڑ لگ سی،
اللہ ساری کائنات ہو جائے مگر اللہ کی سنن والی حکمت کا مقابلہ پھر بھی نہیں کر سکتا سارے جہان دیا اللہ کیوں کہ اللہ تعالی نے لوگوں نانو سٹن تو رک ونجن
پتہ لگ وجے بندی تو شے ملنی تے اُتو وقت چھڈن کولو کہے تمے تمو کہے تو سڑے دا نا کہے لوڑ ضرورت واسطے سڑے دا نا جے لے اللہ تعالی سدا سسن پیشاں دے کولو تو لبڑے شاہے ہر کوئی نہ سڑے سی مگر اے تا او نہ سڑے سی جے وچ اکل او سولو سی بے شک بھئی جے لے شے نہ دے کولو اے کوئی چھڈن دا فائدہ کوئی نہیں کوئی نہیں گل سمجھ آتی تے پئیے نا تھوڑی اور کس کے فقیر ہو؟ الی اللہ۔
اور اللہ کون ہے؟ واللہ هو الغنی الحمید، سب کی چولیاں بھرنے والا اکیلا، جو انسان ہے وہ فقیر، او شہنشاہ، او زبردست، او غنی، او حاجت روا، تو اتفق روا ہو اللہ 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 فرماتا ہے جس طرح دونوں ہتھیلیاں کھولنے والا ہو پانی کی طرف، کیوں لیب لوگا فا ہو تاکہ وہ پانی اپنے منہ دے اندر آ جائے سدے پانی نو اللہ فرماتا بے چار ہویا اللہ کا آتا ہوں ہر جنوں
نہیں سنتے بھی کوئی نہیں پکڑتے بھی کوئی نہیں تینو پانی دی نشان شان پتہ لگ جانا چاہیدا ہے جیڑا مویا ہویا ہوندا ہے وڑا سنتا ہے نویں نویں لٹڑدا ہے اچھا جی چوندا کوئی نہیں تے میرا پہ کون آندا ہے اگو جڑا کچھ مٹی کنڈا توڑ پہاڑ کی چوٹی چشمے چاف بھرے اصل سر چشمہ کتاب و سنت دین لو قرآن قرآن کو دین لو پیغمبر دی سنت سنت کو جدا توڑی مولویاں دے ہتھے چڑے را سونا یا کھلو نا ابوا اللہ سن الباطل و یسدو عن سبیل اللہ کڈا مال ہڑا ہڑا دی رکھے تے دین وی سیدھا کوئی نہ دسے نہ دسے اسمت او جنا نہ کریے جیے اہل کتاب کی بات کیتا نہ بظفریکم من الذین اوت الکتاب کتاب اللہ ہے ورا حسور اللہ دی کتاب کی پڑھ پہ چڑھ رکھے تھا حالت تو نہیں ہوئی بدی بس کچھ بچے بنے ائے جی وجہ تو بنی ہے بچی ہے بچی ہے یہ تھوڑی توحید دا نعرہ لگدا رہنا ہے قیامت آونی ہے یہ قیامت تو تھوڑے جے وٹیرا کرنا ہے تے توحید تے چلنے کرو اللہ بچا گیا
نوجوان خوشحال نوجوان کوئی امیر کوئی نظم شہر روم وزیر اولاد یعنی نسلی طور خوشحال کرنے
کسی بھی مخلوق دے اختتام توڑی ہر شاید ہے میوار ربنا اللہ دا آؤ دا آؤ بکھائیں
بڑا
آئی سی یو میں دیکھوں گا تمہیں یعنی خاص نگہداشت کا وارڈ کوشش کری تھی باجو میں یہ کہ انہوں دفن نہیں کرنے دا یہ تھوڑی بے صاف کیونکہ ایک جیندا جیندا ہے یہ کیا ہے کیا ہے تے جیندیاں نوں دفن کرنا مشرکین نے مکہ دی عادت ہے مسلمان دی عادت نہیں مشرکین نے مکہ جیندیاں تھیاں نوں دفن کر دتا فاذا الموت سئلت بأي ذنب قتل زندہ بیٹا نو دفن کرتے ہیں کرتے ہیں ادھر سنی سنی زندہ بیٹا نو دفن کرتے ہیں کرتے ہیں جڑے دفن کرندے ہیں آندے ہیں بات تو وچ کیڑیاں رہ ویندی ہیں اللہ تعالی دا بے ایے ذنب کوتے کوتے جیندے نو دفن کر تو وہ بھی مار ویندا اے قران پہ آ جیندے نو دفن دفن جیندے جیندے نو واذا موجودا موجودا جیندی بچی سوئے لگ او دی کول پچھے جائے تے ایے جان دے کوتے لاتے لا کس گناہ دی وجہ تو ماری گئی مطلب اے جیندے نو اگر دفن چا کرو وچ وینڈ نال مار ویندا وچ ونجن نال مار ویندا کہ ڈاکٹر کول یا سائنس دان کول پچھن دی لوڑ کوئی قران خود دسے کہ جیندے نو دفن کرو تے وچ دفن ہون تو بعد جیندے نو دفن کرو تے مار ویندا تے مرن نو دفن کرو تے سینیاں دا جے مسئلے مسئلے دے گوندے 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 سینی دیر دا سوٹا سوٹا مسئلہ کہاں سنا اللہ اکبر اللہ دے اسا انہاں دے پاسے پاسے آئے نکلبہم ذات الیمین ونا او جیندے ہن نا تھک گئے پے پاسے انہاں دے پاسے پاسے تاونے اللہ دے میں آپ انہاں دے پہلو بدل بدل دے سبحان اللہ اللہ دے سچے ولی اللہ دے سچے ولیاں دی جتی میرے سر دا تار لیکن میرا حاجت روا تے مشکل کشا سے بھکو ہے سبحان اللہ اٹھے اٹھے نہیں نہیں دادا میں اٹھائے اٹھائے جویں سائیں میں یہ اٹھائے نہیں ستا اپنی مرضی نال جاگ نہیں سکتا جب تک اللہ نہ جگائے اور محمد رسول صلی اللہ علیہ وسلم جب تک وہ نہ جگائے کوئی جگا حضرت بلال رضی اللہ میں مگر جب تک وہ نہ جگائے کوئی جاگ سکتا فرماویں لگے انجن چلیکے والے آپ آرام فرما رہے ہیں صحابہ کرام باقی دے بھی مہلے آرام ہیں حضرت بلال رضی اللہ تعالی عنہ نفل پڑھتے رہے پڑھتے رہے پڑھتے رہے پڑھتے رہے
ساری رات سفر سارے
سمجھ آئی؟ بہرحال گل تک بہت ساری تیری گل یاد رکھو، چلو دس وس اتنا کافی ہے، اللہ مرضی توفیق عطا فرمائے کہ اللہ نے شکی رکھا کر چلتے رہے ہوئے سو آخر اتاوا تاوا توفیق دے مسجد بنائی بسم اللہ